السلام علیکم پیارے دوستو، میں عبدالواحد پنجابی، چینل پنجابی دیوا تہاڈی خدمت حاضر ہاں۔ میں اج چند کو اشعار تہاڈی خدمت گوشگزار کراں گا، لیکن تسی درخواست ہے کہ میرے چینل سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن دباؤ۔ لکھیا کہ میں روز تماشا تکنا واں اے زندگی دے دو ساہواں دا۔ میں روز تماشا تکنا واں اے زندگی دے دو ساہواں دا۔ اک حسرت دل تے وار کرے، پتہ دس دے کوئی راہواں دا۔ تے جیہڑی اگ توں سینے لائی، کدی ویکھ تے سہی اک واری۔ جیہڑی اگ توں سینے لائی، کدی ویکھ تے سہی اک واری۔ جے توں ویکھیں قسم خدا دی، تے روویں عمراں ساری۔ تے کنے اوکھے عشق دے پینڈے نیں، کنے اوکھے عشق دے پینڈے نیں، بڑے اوکھے کٹنے پیندے نیں۔ اک کملی منزل کی جانے، سچے عاشق دکھڑے سہندے نیں۔ تے جنہاں اکھاں نوں رونا سکھیا نا، جنہاں اکھاں نے رونا سکھیا نا، وکھ ماہی توں ہونا سکھیا نا۔ انہاں اکھاں نوں اکثر تکیا میں، مینہہ ہنجواں دے وسدے رہندے نیں۔ بڑے اوکھے عشق دے پینڈے نیں، کنے اوکھے کٹنے پیندے نیں۔ تے کاہنوں عشقے چوٹاں لائیاں نیں، تے ساڈے حصے اوکھڑاں آئیاں نیں۔ ہوندی وکھری دنیا عشقے دی، سچی لوگ سیانے کہندے نیں۔ کنے اوکھے عشق دے پینڈے نیں، بڑے اوکھے کٹنے پیندے نیں۔ اس کملی منزل کی جانے، سچے عاشق دکھڑے سہندے نیں۔ کنے اوکھے عشق دے پینڈے نیں، بڑے اوکھے کٹنے پیندے نیں۔ دوستو، تہانوں میرے اشعار پسند آن، تسی میرے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، بیل آئیکن نوں ضرور دباؤ۔ ملدے ہاں نیکسٹ ویڈیو وچ، اس وقت تک اجازت۔ السلام علیکم ورحمۃ اللہ۔